کونین دے والی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ میرے آقا نے فرمایا، دنیا والیو، رمضان صبر دا مہینہ اے، رمضان غمگساری دا مہینہ اے، رمضان ہمدردی دا مہینہ اے، رمضان اللہ نال تعلق جوڑن دا مہینہ اے، رمضان تلاوت قرآن کرن دا مہینہ اے۔ ماہ رمضان مبارک ایسا مہینہ اے جیہڑا روزے دار تے کرم کماون دا مہینہ اے، روزے دار دے گناہاں دی بخشش دے بہانے تلاش کرن دا مہینہ اے۔ میرے آقا نے فرمایا، دھیان نال سن لو، جدوں بندہ روزہ رکھدا اے، اگر روزے دی حالت دے اندر بندہ اپنے بستر تے لیٹ جائے، اللہ فرماندے، نیکی لکھن والے فرشتے، جی میرے مولا۔ فرمایا، نیکیاں لکھی جا، قلم بند نہیں کرنا۔ یا اللہ، اگے پچھے جدوں سو جاندا اے تے غفلت دی نیند سو جاندا اے، اعمال لکھنے بند ہو جاندے نیں، جیہڑا عمل کرے لکھیا جاندا اے۔ اللہ فرمایا، اج میرے بندے نے میرے واسطے روزہ رکھیا اے، بھاویں سو وی گیا اے، ایہدے اعمال والا کھاتہ بند نہیں ہونا چاہیدا۔ نیکیاں لکھدا جا، لکھدا جا، لکھدا جا، لکھدا جا۔ عرض کیتی جاندی اے، مولا، اوہدی وجہ کی اے؟ فرمایا، میری رحمت بہانے تلاش کردی اے، میں اپنے بندے نوں بخش دینا چاہنا واں۔